ایتھے تے لوگ ولیاں دی گل کرن لگیاں چوری کردے نیں۔ اوہ تے آپ دے جناب سامان، ساز و سامان لٹن واسطے آیا اے۔ ہن اوہنے کی کیتا اے؟ حضور غوث پاک بازار وچ گئے نیں، بازار وچوں سودا سلف لے آئے تے واپس جا رہے نیں۔ اوہنے کیتا کی اے؟ حجرے وچ آپ دے پچھے پچھے داخل ہویا۔ پچھا کردا کردا اندر حجرے وچ آ گیا اے۔ آپ نے قبا اتاری اے تے جناب ٹنگ دتی اے۔ آپ تسبیح اللہ دی کرن لگ گئے نیں، اللہ اکبر۔ اللہ دی نماز ادا کرن لگ گئے نیں، نوافل ادا کرنے شروع کر دتے نیں۔ تے ہویا کی، اوہنے سوچیا ہن اوہ اپنے دھیانے لگ گئے نیں تے میں قبا چوری کر لینا واں۔ اوہنے کیتا، اگے ودھیا اے، قبا چوری کرن لگا اے تے منظر عجیب پیا ویہندا اے۔ ہن جناب قبا چا لئی اے، نکلن لگا اے، دروازے ول دوڑیا اے، انج آہندا اے کہ مینوں محسوس ہوندا اے کہ دروازہ بند ہو گیا اے۔ اللہ والیاں نال جیہڑا دشمنی رکھے، اوہنوں کدے رستہ نظر نہیں آوندا۔ تے جیہڑا بندہ اللہ دے ولیاں نال محبت کر لوے، اللہ اوہنوں دوواں جہاناں وچ سرخرو فرما دیندا اے۔ میرے آقا نال پیار کرن والیو، نکلیا نہیں جا رہیا، رستہ نظر نہیں پیا آوندا۔ حیران ہو کے جناب کھلوتا اے۔ اینی دیر نوں دروازے تے دستک ہوئی اے۔ میرے حضور غوث پاک نے سلام پھیریا اے تے او جیہڑا چور اے ڈریا اے، پکڑیا جاواں گا، کدے سزا نہ ملے۔ دوڑیا اے، سامنے صفاں پئیاں نیں، اوہناں وچ جا کے لک کے بیٹھ گیا اے، اپنا آپ بچان واسطے۔ اپنا آپ بچان واسطے لک گیا اے۔ دروازے تے دستک ہوئی، حضور سید غوث اعظم نے نماز ادا کیتی، آپ آ کے واپس جناب اوہنوں جناب دروازے تے پچھیا اے، آن والیاں کون اے؟ آواز آئی اے، میں حضرت خضر علیہ السلام دا، حضرت خضر علیہ السلام دا نوکر آیا واں۔ آپ نے جناب دروازہ کھولیا، اندر بلایا اے، پچھیا کی کم اے؟ آہندا، سوہنیا مہربانی ہووے، مینوں اک ابدال چاہیدا اے، مینوں اک ابدال چاہیدا اے، سوہنیا مہربانی۔ فرمایا، کتھے واسطے؟ سوہنیا فلاں علاقے واسطے چاہیدا اے۔ آپ نے فرمایا، اس ویلے موجود کوئی نہیں۔ آہندا، سوہنیا مہربانی کرو جی، اج انتظام نہ ہویا، اوہ علاقہ برباد ہو جاوے گا۔ فرمایا، جے اینی ضرورت اے، اینی جلدی اے، جے اینی لوڑ اے، فیر اوہ سامنے صفاں وچ لکیا ای، لے جا۔ ہن اگے جناب گیا، آپ دا حکم منیا اے خضر علیہ السلام دے غلام نے۔ جا کے جناب اگے ودھ کے ویہندا اے، صفاں وچ جناب بندہ لکیا اے۔ اوہنے جناب پکڑیا بئی چل توں ابدال ایں۔ ہتھ جوڑ کے کھلو گیا، آہندا اے، او میں کدے ابدال آں؟ میں تے چوری کرن آیا سی، میں تے چور آں، تسی مینوں کدھر لے کے جا رہے ہو؟ آپ حضرت خضر علیہ السلام دا غلام آہندا اے، مینوں وی پتہ لگ گیا توں چور ہی سی، پر میرے غوث دی زبان وچوں نکل گیا اے، اللہ تینوں ابدال بنا چھڈیا اے۔ اللہ۔ اچھا۔ آپ فرماندے نیں، حضرت خضر علیہ السلام دا غلام آہندا اے، سوہنیا، ایہہ تے مینوں وی پتہ لگ گیا کہ توں چور ایں، پر توں آیا کیہدے بوہے تے ویں؟ جیہڑا انہاں دے بوہے تے آ جاوے، چور نہیں رہندا، رب اپنا بنا لیندا اے۔ الحمدللہ، اسی غوث پاک دے نوکر ہاں تے ایہی صدا پئے لانے ہاں۔ عجب شان تیری یا غوث جلیٰ ہے۔ جیہڑا 11ویں دا لنگر کھاندا، ہتھ بلند کرے کھاں۔ الحمدللہ، اسی تے کھانے ہاں تے گج وج کے انہاں دا ذکر وی کرنے ہاں۔ عجب شان تیری یا غوث جلیٰ ہے، عجب شان تیری یا غوث جلیٰ ہے، عجب شان تیری یا غوث جلیٰ ہے۔ سکتا ہے گر چور، بنتا ولی ہے۔